وچ جو پاکستان کبڈی فیڈریشن، اوہناں دا شکریہ۔ لو چاند وڑائچ آ جپھے دے اتے جو مسلسل جپھے کردا ہویا ایہہ گبھرو۔ لو، ایہہ کہندے پاکستانی پالا ایہہ منڈا، بہت تگڑے جپھے کیتے اور نمبر ہویا جاپھی دا۔ چل بئی کہندے معاذ جٹ کبڈی پائے گا، کی کہوے گا پنجابی لہر دا کیمرہ۔ سکندر بھائی ریڈی اور سامنے وقاص مغل جی، ایہہ دیکھنا حماد جٹ دی کبڈی۔ طیب گیلانی صاحب کہندے جیہڑا ٹورنامنٹ کرایا، اوہدے وچ ایہہ نوجوان تگڑیاں ریڈاں پائیاں نیں۔ نمبر ایہہ وی پنجاب سنگرور ٹیم دے حصے۔ جی حافظ صاحب، دوسری ٹاس سرکل نمبر 2 دے وچ پاکستان ریلویز اور ساؤتھ پنجاب دیاں ٹیماں فوری طور تے رپورٹ کرو جی۔ ساؤتھ پنجاب اور پاکستان ریلویز دیاں ٹیماں فوری طور تے سرکل نمبر 2 دے وچ رپورٹ کرو۔ اس میچ دی ٹیکنیکل کمیٹی ہوئے گی جناب، ہاں جی، طارق پہلوان آف خانیوال، رانا سعید صاحب اور محمد اشرف اچھو اور جناب خالد گجر صاحب، ڈائریکٹر ٹیکنیکل جناب بادشاہ گل صاحب۔ ایہہ بادشاہ گل صاحب تے دوواں پاسے سپرویژن کر رہے آ۔ بہرحال اس ٹورنامنٹ دی عمیر نوں بلایا جے ایتھے۔ جی، حمزہ سیال نے پوائنٹ کلیئر کیتا ہے۔ فیر دیکھ رہے آں سکھر دا کھڈاری۔ اج کہندے بڑی بڑی دوروں ٹیماں آئیاں نیں، پنوں کتھے اور کتھے کشمیر دے وچوں ٹیماں آئیاں نیں۔ پاکستانی کہندے آہ دیکھنا ہے، اک پاکستانی دلہ، اک پاکستانی پالا اور دلہ کبڈیاں پاؤندا ہے جو مبشر جٹ دے سوہنے چہرے دے اپر۔ لو ادھرلے پاسے جپھا لگ گیا منڈے دا۔ آہ دیکھاں گے پوائنٹ کیہدا ہووے گا، اجے زور لگے پئے نیں۔ لو پوائنٹ۔ ہاں جی، کہندے نیں اوہ کن وی قینچی دے وچ آ گیا اور پوائنٹ ہویا ایس ویلے اس گبھرو جیہڑے نوجوان سوہنا جپھا کر کے اک نمبر دا وادھا کیتا ہے۔ آ بئی پت پا کبڈی اور سامنے، ہاں جی، ہائے ہائے، بلے بلے، سوہنی کبڈی، صاف ستھرا شریر اور تگڑا وارا اپنی ٹیم دے حصے۔ ایہہ وی پنجاب ٹیم واسطے اک نمبر دا کیتا وادھا۔ اج کہندے محمد سرور رانا صاحب جو جنرل سیکرٹری نیں پاکستان ایشین کبڈی فیڈریشن، لو کہندے آ جگا جٹ جپھے تے، اک جگا جٹ ساہیوال ٹیم دے وچ وی ہے، اک جگا جٹ ایہہ ہے جو کہندے سینٹرل پنجاب دی ٹیم دا جاپھی۔ نمبر ہویا ایس ویلے ریڈر دا۔ چل بئی منڈیا پا کبڈی۔ آ اسامہ وڑائچ اگلے وارے تے۔ سر، کتھے آیا جی میرا؟ چلدا پیا؟ ہاں، میں ہاں سر۔ جی، آ کہندے ہاف ٹائم جی۔ جی، پہلے ہاف دے اختتام تے ایہدے سامنے دونے ٹیماں وچ میدان تے نیں اور پوائنٹ پوزیشن جیہڑی ہے اوہ ساڈے سامنے بیٹھے ہوئے ٹیکنیکل آفیسر دسن گے۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ پنجاب سٹیڈیم دی خوبصورت دھرتی دے اتے سجیا ہویا، جیہدے وچ وکھ وکھ شہراں توں اور وکھ وکھ صوبیاں توں آئیاں ہوئیاں ٹیماں اج پرفارم کر رہیاں نیں۔ سو بہت زیادہ شکریہ ادا کردے آں چوہدری شافع حسین صاحب، جیہڑے پاکستان کبڈی فیڈریشن دے ساڈے پریزیڈنٹ نیں، جنہاں دی انتھک محنت اور اوہناں دے گھرانے نے ہمیشہ کبڈی دی ودھا واسطے بڑیاں محنتاں کیتیاں اور خصوصی طور تے اوہناں دا شکریہ ادا کردے آں۔ سابق وزیر اعظم پاکستان جناب چوہدری شجاعت حسین صاحب، اوہناں دے صاحبزادے چوہدری شافع حسین صاحب جو صدر نیں پاکستان کبڈی فیڈریشن دے، اور اوہناں دے نال نال محمد سرور رانا صاحب، جنرل سیکرٹری پاکستان ایشین کبڈی فیڈریشن، کہندے طاہر وحید جٹ صاحب جو کبڈی ایسوسی ایشن پنجاب دے جنرل سیکرٹری نیں، اور اختر عباس خواجہ جی، بہت مہربانی۔ لو دوئے ہاف دی پہلی کبڈی سامنے عادل باجوہ کبڈی پا رہیا ہے۔ کہندے اس توں بعد تیسری چوتھی پوزیشن سپیریئر یونیورسٹی آف لاہور اور سپیریئر یونیورسٹی لاہور، ایہناں دو ٹیماں دے وچکار ایسے گراؤنڈ دے وچ کہندے تیسری اور چوتھی پوزیشن دا مقابلہ ہووے گا۔ لا جگا جٹ، ہاں جٹا، جداں کہندے مجھاں نوں جبن مہنا ہوندا اے، اوہ جٹاں توں بھجن مہنا ہوندا اے۔ آہ دیکھ رہے آں سامنے، کیا بات اے! آئے، لو لگا ہویا جپھا۔ سانبھن اوکھے ہو جاندے نیں، اوہ دکھ جد بہتے ہو جاندے نیں۔ دولت عیب لکو لیندی اے، اوہ لوک فرشتے ہو جاندے نیں۔ کبڈی پائے گا شہزاد۔ ہاں جی، لو شہزاد دی کبڈی۔ آہ دیکھنا منڈا فروز والا پنڈ، اوہ ڈسٹرکٹ گوجرانوالہ۔ لو شہزاد، اوہ بلے بلے بلے، ملک امان اللہ جی، اپنے کہندے چنڈے شاگردی کبڈی دیکھ رہے۔ اوہ بلے، اوہ تاڑی مارو، پچھے ہٹ جا منڈا۔ آہ لے گیا۔ نمبر ہویا جناب، ایہہ وی پنجاب دی ٹیم دا۔ آ وی منڈیا، پا کبڈی کہندے عاشق اچھی، ساڈا جہانیاں والا، ایڈے سریر دا مالک سی، جو پچھے ہوندا سی تے فیر پھڑیا نہیں جاندا۔ لو فہد ول، آہ دیکھنا، اوہ فہد ول، چودھری شیر زمان چٹھہ صاحب، اپنا کہندے منڈا اپنے علاقے دا۔ آہ اوہ تگڑا جپھا بھائی، چچاں لگیاں نیں سامنے جی دے اپر مقابلہ، کچھ وی ہو سکدا اے۔ بلے بلے، آہ ہن تاں بہت مشکل ہو گیا۔ سامنے جناب پورا گراؤنڈ بھریا ہویا اے اور نال ہی آسمان دیاں بلندیاں چھوہندیاں ہوئیاں ساڈیاں ایہہ قذافی سٹیڈیم اور ایہہ ہاکی سٹیڈیم دیاں لائٹاں۔ لو کبڈی ادھرلے پاسے، فیصل، چل بئی منڈیا۔ اوہ ہتھ لایا، پھڑائی نہیں دیندا، نمبر دا کیتے نیں۔ بھلی کوئی چھوٹی ٹیم، ساڈیاں دور توں آئیاں ہوئیاں ٹیماں، ساڈے بڑے بڑے دوروں آئے ہوئے لوک کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ غلام اللہ سیدا جی، آہ کبڈی دیکھنی اے سامنے۔ آئے راشد، اور راجے کی پنڈ اے منڈے دا۔ آہ دیکھنا سامنے ڈکے گا۔ او بلے بلے بلے، او ساڈا ویر نوید منڈ، اوہدا پینڈو منڈا، لیکن نمبر ہویا ریڈر دا۔ کوشش بڑی کیتی، نمبر ریڈر دے حصے جا جڑیا اے۔ آ بئی پت پا کبڈی سامنے فیر۔ لو ملک بلال، کہندے بنیامین ملک اک پاسے، جو مشتاق ملک دا اک وڈا نام، اور ایہہ بلال ملک اے نوجوان، نکلن دی کوشش۔ آؤ لے گیا نمبر، نمبر ہویا ریڈر دا۔ چل بئی منڈیا پا کبڈی۔ پچھلی کہندے اس منڈے نے جدوں دوارا کیتا اے، تے بلال اپنا فہد ول نے جپھا کیتا سی۔ لو جگا جٹ، او چاند وڑائچ بھائی، او وڑائچا دھیان کریں۔ نمبر ہویا ریڈر دا۔ کدی کدی کہندے کہ چھاں کر کے دوہدیاں چھلیاں تے، او دھپاں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ تے بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ دا وقت وکھالا ہوندا اے، وچوں صدق کلیجے لڑدن، وچوں صدق کلیجے لڑدن۔ اج کلیجے لڑن ڈہے نیں۔ لو صدام، مولوی مرتضیٰ صاحب، منڈا اپنا یار ٹر گیا کبڈی تے۔ آہ دیکھ، جگے جٹ نوں دھکا مار کے سٹیا۔ نمبر صدام دے حصے جا جڑیا۔ شہباز۔ آہو جی، ادھر وی بالکل ریلوے اور ساؤتھ پنجاب دیاں ٹیماں بالکل تیار آ۔ ساؤتھ پنجاب اور ریلوے دیاں ٹیماں دے درمیان اج دا چوتھا میچ ہوئے گا۔ ریلوے اور ساؤتھ پنجاب دیاں ٹیماں سرکل نمبر 2 دے وچ فوری طور تے پہنچ جاؤ۔ ٹیکنیکل کمیٹی پہنچ چکی آ، گراؤنڈ سج چکیا وا۔ ساؤتھ پنجاب اور پاکستان ریلویز دی ٹیم، جنہیں 18 دفعہ نیشنل کبڈی چیمپئن شپ جتی آ، اج فیر ساؤتھ پنجاب دی ٹیم دے نال اس میدان دے وچ ٹکرائے گی۔ 45ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا تاج دیکھو 16 جنوری نوں جیہڑا لائیو دکھایا جائے گا جیو سپر دے اتے، کیہدے سر سجدا اے۔ جی، لو کبڈی فیر ادھرلے پاسے جیہڑیاں ٹیماں دے اعلان ہوئے نیں، سو مہربانی کر کے دوویں ٹیماں اس گراؤنڈ دے وچ پہنچو اور اوہ وی میچ ہونا اے۔ لو ادھرلے پاسے بلے بلے، منڈا کہندے بہت ہی تیز رفتاری دے نال اک نمبر دا کیتا وادھا۔ اگلی کبڈی فیر ویکھاں گے گبھرو دی۔ چل بئی ببر شیرا پا کبڈی صدام۔ استاد اکرم گجر صاحب جی آیاں جناب، چوہدری عامر گجر دے وارث صاحب، بڑی مہربانی۔ لو آہ دیکھنا صدام۔ او بلے جی، ویل ڈن جناب، شکریہ ادا کردے آں صاحب ساڈے چوہدری مظہر فرید گجر صاحب، 142۔ لو کبڈی، آہ دیکھنا منڈے دا وارا، آہ لا کے سٹیا، قینچی مارن دی کوشش کیتی، نمبر ایہہ وی ہویا سینٹرل پنجاب کبڈی کلب دا جی۔ چل بئی منڈیا پا کبڈی۔ تھوڑے آسماناں دے بدل چھائے نیں، ٹھنڈ دا موسم اے، پر منڈے اپنا اپنا جوہر دکھاؤندے نیں۔ چاند وڑائچ پچھوں جیہا کیتا ہویا منڈے نوں، اتے اپنا پورا ایہنے بھار پایا اے۔ لسے دا کی کم محمد، نس جانا جا رونا، بڑی کوشش چلدی ہوئی، نمبر جاپھی دے حصے۔ جی، آہ دیکھنا جی، ملکاں دا پتر فیر وارے تے، او بلال ملک، آہ کہندے پچھاں ہٹ جائے، فیر پھڑیا نہیں جاندا۔ چل بئی منڈیا، پا کبڈی۔ اگلی کبڈی فیر پاوے گا گبھرو، ایہہ کہندے سکھر دا کھڈاری۔ ایہہ صدام ساڈا ویر سکھروں آیا اے۔ ایڈی ماڑی گل نہیں کہ ٹیم پورا مقابلہ کر رہی اے۔ چل بئی گبھروآ، جد کردے او، حد کردے او، حد اوقاتوں ودھ کردے او کہ چھاں دینا ہی بھل جاندے او۔ اینا اچا قد کردے او، او ماڑے کیتی ایسے کر کے، او چنگی گل نوں رد کردے او۔ آہ دیکھ بھائی، نمبر ہویا جناب ایس ویلے کبڈر دا جی۔ لؤ ایدھرلے پاسے فیر کبڈی۔ لؤ اسامہ وڑائچ، اودھر چاند وڑائچ تگڑے جپھے کر رہیا اے۔ ایدھر اسامہ وڑائچ دیاں کبڈیاں کہ تینوں میرے دکھ دی بھکھ اے، مینوں تیرے سکھ دی بھکھ اے۔ او کل نوں بھاویں بات نہ پچھے، پتر دی ہر ککھ نوں بھکھ اے۔ اک واری جیہڑے پتراں نال پیار کردے نیں، تاڑی مارو جی۔ جنہاں نوں پتراں نال پیار اے، تاڑی مار دیو۔ لؤ کبڈی سامنے فیر۔ آئے بھائی فیاض صاحب، عامر شہزاد لک جی، منڈا کہندے اپنے علاقے دا تگڑا جپھا کر رہیا اے۔ اور سامنے کرسیاں تے بیٹھے ہوئے لوک اس کبڈی توں پورے ہو رہے نیں۔ اور آہ کہندے لاسٹ کبڈی جی، آخری کبڈی اس میچ دی۔ طیب گیلانی جی، اودھر پوری دنیا انجوائے۔ عید آئی تے کئیاں بالاں پارک جانا کاراں دے وچ، کئی وچارے لے نعرے آ جانے بازاراں دے وچ۔ اپنے نال او سر تے وال کھلارے ہونے، ہونا، اوتھے جا کے رولا پاؤنا۔ نس جاوے بچے سارے، 1 روپیہ دو غبارے، آپ یتیماں وانگوں رہنا، اگلے نوں بابو نہیں کہنا۔ جیہڑے 20-30 جیب چ ہونے، اوہی مڑ مڑ گندیاں رہنا۔ او مارے بوہے وچ کھلونا۔ ہاں جی، ایویں چینل تے خراب بھا جی۔ اناؤنسر کیتے ہوئے؟ ٹیماں فوری طور تے گراؤنڈ۔ کہندے تارا چنن شان، شالا رہندی دنیا تے کرم وسے پاکستان، سونے ورگا پانی ایہدا، تاریاں ورگی ریت، دیہہ دی پھٹی وانگر کھڑے ایہدیاں فصلاں، ایہدیاں فصلاں ایہدیاں، کہ جوڑے والی بانہہ، تڑکے اٹھ ودھانی رڑکے، جوڑے والی بانہہ، لے لے کر فصلاں ایہدیاں، کھیتی چ قربان، شالا رہندی دنیا تکر وسے پاکستان۔ ٹیماں گراؤنڈ چ آ جی۔ ٹیماں پاکستان ریلویز اور ساؤتھ پنجاب فوری طور تے گراؤنڈ دے وچ رابطہ کرو جی۔ یونیورسٹی لاہور اور سپیریئر یونیورسٹی وی دوسرے پاسے گراؤنڈ پہنچو جی۔ یونیورسٹی آف لاہور اور سپیریئر یونیورسٹی دیاں ٹیماں وی تھرڈ پوزیشن واسطے۔